رحم اللہ من کرال فاتحہ بسم اللہ الرحمن الرحیم یا واحد لیسا کمثلہ احد تمیت کل احد وتفنا کل احد وانت العرش کا واحد ولا تاخذ کا سنۃ ولا نوم یا من یکفی من کل شئی ولا یکفی من ہو شئی اکفنی ما اہمانی یا اللہ یا اللہ یا اللہ یا ابنا زہرا بے حق زہرا ادرکنی فی سبیل اللہ لی خمسۃن بے حق مظلوم صدقت یا نالین رسول صدقت یا نالین علی و بطول صدقت یا نالین حسنین شریفین بسم اللہ الرحمن الرحیم لا الہ الا اللہ المالک الحق المبین حسبنا اللہ و نعم الوکیل نعم المولا و نعم النصیر کریم اللہ بانیان دی محنت قبول فرما مومنین دا ٹرایا قبول فرما حجت دے ظہور اچ تاجیل فرما ساڈیاں گنہگار اکھن اس قابل بنا جو اسیں بار میں امام دا دیدار کر سکیے پر مولا سنجو سردار دے سامنے پیش تھیوں ساڈا ساری شرم تو نہ جھکے بلکہ ادب کو نہ جھکے جتنے قدم آئے ہو قدم قدم تے حسین دی ماں دا سایہ تہاڈے سر تے قائم دمراوے کریم اللہ واسطہ حسین بادشاہ دے پاک سجدے دا جتھے کہ مومن بیمار ہے شفائے کلی کاملہ عاجل عطا فرما اور خصوص بالخصوص مومن مخصوص نو شفا عطا فرما لا حول ولا قوت الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم اطیع اللہ و اطیع الرسول و اولی الامر منکم باواز بلند صلوات تھوڑا میں کھلے میں مدد کرے تھوڑی نہیں ماشاء اللہ زدہ ڈیڑھ سر تشریف فرماؤ آل محمد ذات سلوات قرض نہیں فرض ہے واجب سمجھ کے اونچے آواز نال سلوات اللہم اجے وزنی ہے تھوڑا سافٹ کر دیں میک تھوڑا کھلو زندگی دراز میں تہاڈی قدم قدم تے حسین دی ماں تہاڈی محافظت فرماوے ٹائم جڑا سوا اٹھ والا میرا لیکن بھائی حسنین دی مجبوری آئی چونکہ گھر ہے اپنا کوئی ذاکری دعویٰ نہیں کوئی ذاکری حیثیت نال نہیں گھر سمجھ کے آوید ہے اللہ امام زمانہ نے زندگی دراز فرماوے چلو ایک گل کریے تو دماغ کیوں نہ میں سید پڑھیے اللہ پیادہ ہے اطیع اللہ اطاعت کرو اللہ دی و اطیع الرسول اطاعت کرو رسول دی تریجی اطاعت ہے و اولی الامر منکم تریجی اطاعت ہے اولی الامر دی ترائے اطاعت دا اللہ نے حکم دیتا آؤ سارے رل کے کریم کو پوچھئے کریم اللہ یہ جڑے میں کام کردا میں تو تیرے کول جا نہیں سکدا تو میرے کول آ نہیں سکدا مینوں کیویں پتہ لگے پہ جڑی میں نماز پڑھیے یہ تیری عطا تے جڑا روزہ رکھے یہ تیری عطا تے جڑا میں حج تے گیا یہ تیری عطا تے جڑا میں غریب دی مدد کیتی ہے یہ تیری عطا تے میرے اللہ میں نے کیویں پتہ لگ سی پہلا لفظ پیا دا میں نے کیویں پتہ لگ سی میں جڑے کام میں کردا پیا یہ تیری عطا تے اللہ فوراً قرآن چاکیا میں یوت الرسولہ فقد عطا اللہ جائے میرے محمد دی عطاعت کی تیئے اس اللہ دی عطاعت کی تیئے سبحان اللہ جائے میرے مصطفیٰ دی عطاعت کی تیئے اس اللہ دی عطاعت کی تیئے آؤ ویکھیے بجڑے کم مصطفیٰ کی تین او کریے تے اللہ دی عطاعت رسول نماز پڑھیے نماز پڑھ رسول دی عطاعت اللہ دی عطاعت رسول دی آکھے تے روزہ رکھی رسول دی عطاعت اللہ دی عطاعت رسول دی آکھے تے کہیں غریب دی مدد کیتی ہے اور رسول دی عطاعت اللہ دی عطاعت جڑے کم رسول کرے او کر تے اللہ دی عطاعت رسول نماز پڑھیے تے اللہ دی عطاعت اگر تہیں پڑھیے تے اللہ دی عطاعت اگر حج رسول دی آکھے تے کیتی تے اللہ دی عطاعت پتہ سوچ تے صحیح اگر کہیں بوئے تے محمد رکیا ہے اوتھے رک کے عطاعت کر اگر کہیں دا ہاتھ بلند کر کے اونچا دسیا تے اون اونچا من نیوا نہ مانا اللہ اکبر یا رسول اللہ اوکھا کردا پیا یا علی اے آلے زندہ باد زندہ باد مردہ باد
اللهم صل على محمد وعلى محمد وعجل فرج تريجي اطاعت هي اولي الامر دي اولي الامر دي تعريف کیا ہے اولي الامر او ہوندا ہے امر جن دے تابع ہوئے جڑا امر تے حکمرانی رکھدا ہوئے جن دے اکھ نال مسل دے رات دے نو رات اکھے تے رات ہو جاوے رات نو دے اکھے تے ہو جاوے جتنے شہیدوں تے تشریف فرماؤ قد نو اکھے ٹر پو تے قد ٹر پوے جے تے نو مار چھوڑے موئے نو زندہ کر دے وے اے ہے اولل امر اولل امر ہوندا ہے امر جن دے تابع ہوے امر جن دی عطا تے چوے چونکہ مخصوص دی مجلس ہے اس زمانے میں اپنی گفتگو دا سلسلہ ایک جملہ پڑھنا چاہندا اولل امر کون ہوندا ہے امر جن دے تابع ہوے اولی الامر چاہوے تو مشرق نو مغرب کر دے وے مغرب نو مشرق کر دے وے شمال نو جنوب تے جنوب نو شمال کر دے وے زمین نو آسمان تے آسمان نو زمین کر دے وے حسن مولا چونکہ مخصوص مجلس مولا دے نام دی حسن مولا ممبر تے تشریف فرما لے حسن مولا خطبہ پہ دین دین میں او حسن آ میں او اولی الامر آ اگر میں چاہواں تو دین نو رات کر دیواں یعنی سمجھ منت نہیں دل بنے تو بولنا دل بنے تو بولنا میں چاہواں زمین نو آسمان آسمان نو زمین کر دیواں میں چاہواں تو چند نو سورج تو سورج نو چند کر دیواں میں چاہواں تو بندے نو عورت کر دیواں عورت نو مرد کر دیواں ایک بندہ اٹھے ہو سکیا ہے حسن پیو والا دعویٰ پکڑتا ہے وقت پیو والا دعویٰ حسن مولا جھڑک دے کہ حیا نہیں بھی آتا عورتوں کے مردوں کے مجمع کی وے آ گئی ہے اچھا قسم چوا لو ادھے بندے یا علی آخیا ادھے بندے یا علی نہیں آخیا تو یا علی اکھ نال قرآن دی قسم ہے بندہ عزت دار ہوندا ہے یا علی آخیا تو بندے نو بخت لگ دے یا علی آخیا تو بندے نو رزق لگدا ہے اسم اعظم ہے نام علی کیڈا وڈا اسم اعظم ہے جو علی علی کر کے بندے کلندر بن گئے اور ایک دفعہ یا علی آخیا تو دا فائدہ کتنا ہے ایک دفعہ یا علی آخیے تو فائدہ کتنا ہے کتاب دینا ہے مشارق الانوار الیقین فی اسرار امیر المومنین حافظ رجب المرشد لکھی کتاب ہے چھواں معصومہ دا جے بندے دا اے دل والا کوٹھا صاف ہے تے متھا 14 دے دروازے تے اوکھے تے سوکھے ٹائم وچ او بندہ ساڈے موہے تے آندا ہے معصومہ دے جدا بندہ نیت نال فقط ایک وارا میرے دادے علی دا نام چاہندا ہے 6 مہینے دی تہجد نماز تو افضل ہے اجنا سباب نے ہاتھ اچا کریا ہے دری اے علی علی زندگی ہے عورتوں کے مرداں دے مجمع چ کیویں آ گئی ایتھے تک گل تو سنی ہوئی اگلی گل نویں کرن لگا عورتوں کے مرداں دے مجمع چ کیویں آ گئی جا جڑی تیری عورت آئی نا ان میں تیرا شوہر بنا دیتا ہے مرد نو عورت کر دیتا ہے عورت نو مرد کر دیتا ہے اور مرد عورت بن گئی عورت مرد بن گیا سال دے بعد انو اللہ رنگ لایا ہمت آکھا سال دے بعد انو اللہ رنگ لایا اللہ انو اولاد دیتی اللہ اولاد دیتی زمین نہ بول پین آل محمد فضل اچ کدھا بول پون دین تو دا جیدہ بندہ میرے سامنے بیٹھا ہے جہنے ایت چلی حسن امیر اس بندے بول لیں اللہ اولاد دیتی جڑا نہ مرد آئی نہ عورت آئی نہ مرد آئی نہ عورت آئی بات پیدا اللہ او شہ دیتی جڑا نہ بچہ آئے ہائے ہائے نہ بچی آئی نہ مرد آئی نہ عورت آئی جنس جڑا نہ مذکر آئی نہ مؤنث آئی ہن او بال ٹرن لگ پیا انہاں دوواں جیاں جا کے رسول دے پتر تو معافی منگی اور ایڈے کریم ایڈے لجپال ہیں جدا بندہ ایتھوں من لوے ایتھوں معافی منگے ایتھوں کچھ منگے یہ خالی نہیں بلیں دے انہاں دی اصلی جنس بحال ہو گئی عورت عورت ہو گئی مرد مرد ہو گیا عورت عورت ہو گئی مرد مرد ہو گیا اس حد پر دے ہو سکے رسول اللہ پتر آج را بدنامی دا ٹوکرا ودا پھردا نہ گلیاں چ آخری گل ہے چونکہ وقت تھوڑا ہے آج را بدنامی دا ٹوکرا ٹردا ودا نہ گلیاں چ منت لا انو کسے پاسے لا
جرا نہ بولے او بندہ حسن مولا دا مکروہ ہے قران دی قسم ہے دیکھ نے اینو کسے پاسے لا رسول نے پتر مسکرا کے آکھیا اے ایویں گلیاں وچ ٹردا راسی تاکہ زمانے نو پتہ لگے علی دے پتر نو بھوکن دا انجام کیڑا ہے تاکہ زمانے نو پتہ لگے علی دے پتر نو بھوکن دا انجام اے یار یا علی یا علی یا علی سلامت رہو استاؤں نے بختوں نے رزقوں نے چودہ چوں اے واحد قاسم دا بابا ہے جنو مسموم آکھیا ویندا ہے ایک جملہ غریباں دے لکھاں دا جنو مسموم آکھیا ویندا ہے حسن مولا نو مسموم آکھیا ویندا ہے کیوں آکھ ویندا ہے مسموم دی تعریف کی ہے لفظی معنی مسموم دا کہے مسموم چاچا جی اون آکھ ویندا ہے جنو ایک وارا نہیں کئی وارا بے جرم ظاہر ملی ہوے بھلا ہونے بھلا ہونے جنازے دی مجلس سے کوشش کریں ایک ہائے کریں چاہے کھانج لے کے جاویں تاکہ بخشش دا ذریعہ ہو جاوے جنازے اوہ سونا لگ دین جنہ تے رون والا کوئی ہووے بے وارث جنازے تے کوئی نہیں روندے اتنے عزادار آئے بیٹھے ہو چلو پردے اندر آئی علی دی دھی آکے آج ساروں کی میرے حسن دا جنازہ ہا ایک نہیں میرے دو بھیراواں دے جنازے آئے عزادارا میں مکان دیتی ہے مٹی تے بہ کے رونا لیا ایک وارا نہیں کئی وارا میں جرم زار ملی ہے انگورا چ زار دیتی نے کھجورا چ زار دیتی نے پانی چ زار دیتی نے ایک وارا ان مسلمانہ ایو جا انتظام کیتا ہے ایک بندہ تیار کیتا نے جنوں ایک لوہے دی مرچی دیتی نے جڑی پوری سات دے ظاہر وچ بھیجی رہی ہے سات دیاں دے بعد ایک آسا دے تلے وہ مرچی لا کے آکھن رسول دا پتر جتے کھلوتا ہوئے نا رسول دے پتر دے پیر اتے رکھ کے اتنا زور لاویں جو مرچی دوجے پاسوں نکل جاوے بندہ شیعہ ہوئے اکھ جہیا ہوئے اٹھارہ محرم دی رات تو دی ہے نہ نکلے کیویں ہو سکدا ہے اس آ کے مرچی رکھیے مرچی حسن دے پیر چ دوئے پاسے نکل گئی ہے ارمان اس گل دے اس مرچی برتول نو وڈا روایا کیوں جو حسن دے پیر چ ماری نے اکبر دے جگر چ ماری نے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ جدا سارے حربے ناکام ہو گئے تے شام دے بادشاہ نے روم دے بادشاہ نو خط لکھیا میں تیرے ملک دی جڑی سب تو ظالم زہر ہے نا اودی میں لوڑ پی گئی ہے چونکہ سداور جڑی روم دی زہر آئی او پوری کائنات وچ مشہور آئی شام دے بادشاہ دا قاصد روم آیا روم والے بادشاہ او زہر چا کے قاصد دے ہتھاں تے رکھی قاصد ٹرنا شروع کیتا جدا ستارویں قدم تے گئے نا قاصد نو روم دے بادشاہ واپس سدیا سجا ہاتھ چاہ کے روم دے بادشاہ نے اس قاصد دے موڈے تے رکھیا تے آکھیا تے بادشاہ زہر منگی آئی تے زہر میں تیرے بادشاہ نو دے چھوڑی اے اتنی ظالم زہر اے اگر ایندا حکت را دودھ دیوڑ والے جانور دے سنگ تے لایا جاوے او دودھ دی جا تے خون دے وے ایندا ایک قطرہ اگر دریا چ سٹیا جاوے دریا دے جانور تڑپ تڑپ کے مر جاون اے گل ہے رومن والی اے گل ہے ماتم والی یہ تے موڈے تے زور دے کے روم دا بادشاہ دا شام دے بادشاہ نو آکھے ہکے گل دا خیال رکھے اے زار بھول کے کدی کہیں انسان نو نہ دے وے بھلا بھائی بھائی ماتم قبول ہو لے ماتم قبول ہو لے غریب دیاں بہناں تہاڈے تراسی ہون پردے اندر آئی سین تہاڈے تراسی جاوے مٹی تے بہ کرونا لے آؤں اے زہر آ گئی شام شام چوئے زہر آئی مدینے اللہ لعنت کرے جودہ بنت اشستے سارے دین دار روزے دار امام ستاویں سفر دا روزہ افطار کرن واسطے اس سے ملعونہ عورت دے گھر ہے اس دسترخوان تے نمک رکھے نمک نال تیرے امام روزہ افطار کیتا ہے ہاتھ ہے تے ماتم واجب ہے قرآن دی قسم ہے جندا ایک قطرہ دریا تے جانوراں تے کافی آئی اس ظالم عورت ساری زہر ہکے جام وچ ملائی ہے
سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ایڈی ظلم دے زہر ہے جتھو جتھو گزر دے گئی ہے بھا بل دے گئی ہے شیعہ سنیا اٹھے آئے ٹرنا شروع کیتا سا کہ ایڈی ظلم دے زہر ہے ایڈی ظلم دے زہر ہے جتھو حسن پیر چیندہا زمین دا رنگ بدل ویندہا ہووے شیعہ تو دی ہے نہ نکلے کیمی ہو سکتا جنہ چوتھے قدم تا گئے نا تی اینج جھن پئے جھنی جاتے جودہ دا رٹھا تی ہستی پئی آئی رسول دا پتر رو کے دا حیاء کریا اجن میرے قاسم دا سان بڑا چھوٹا ہے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ نکی عمرہ چھ میرے قاسم نو یتیم کر چھوڑائی سدہ شیعہ سنیا اٹھ دا تی باندہ نانے دی قبر تی آئی چونکہ اوکھے ویلے سجن بڑے یاد آن دی نانے دی قبر تی آ کے دا نانا اگے جدا میرے زہر مل دیا ہی نا نانا میں تیری قبر تیا وہاں تے تو آدھا ہمیں میرا سینہ میری قبر نال مس کر نانا تیری قسم میں نو آرام آویندہ پر تیری نبوت دی قسم میں جڑی آج ملی ہے نا ہون میں بچنا کوئی نہیں نانا نانا آگل شیعہ واسطے رون واسطے کافی واللہ با حسین جڑا شیعہ ہے وہ دی ہائے میرے کنہ تیا سی ادھن ہے نانا اگر میں دنیا تو ٹھڑ جاواں تو میں حسین بھیرانو آکھاں میرا جنازہ لے کے تیری قبر تے آوے ہے نا نا میں نو قبر دی جانے سے تڑ پائے رسول قبر ہے ترو کیا دا نارو آج کوئی آمن دے وی تا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ جے کی آمن دے وی تے نانے نو اتراز کوئی نو مت اٹھتا تے باندھا ماں دی قبر تے آئے جدہ نانے دی قبر تے آئے جدہ زانوا کے بہ گیا ہی جدہ ماں دی قبر تے آئے نا ماں دی قبر دنال سجے پاس ایمیں ستا ہے جب نکے بال سمدن سجا ہاتھ چاکے ماں دی قبر ترہ کے ترو کیا دے اممہ قبر تو بہر آ میری موک گئی ہے ہائے حسین ہائے حسین ہائے حسین اممہ اممہ میری موک گئی ہے اممہ میں نانے کل گیا کیڈا پیار ہندہ ہے ماما نو پترہ دنال اممہ میں نانے کل گیا تو میں نانے کل قبر دی جا منگی میں کہا نانا تیرے کل آما تو میں نو قبر دے جا دے سے اگو نانے آکھے جے کوئی آمر دے وی تو نانے نو اتراز کوئی نہیں اممہ تیرے کل آما تے تو قبر دے جا دے سے پھٹ گئی قبر بطول دی کمر تک زہرہ بہ رہیے متہ چمکیا دیئے نانے دو دا جاوے سدہ ماں دو لگاوے اور کیوں مرن دے بعد وات مرین آئے او میرا زہر دا کٹھا بھلاوے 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 زندگی آؤں نے ماں دا سلام کر کے نانے دا سلام کر کے اٹھتا تے باندھا قاسم دی ماں دے دروازے تے آئے آئیں جا کے دروازے تے دوویں ہتھ رکھے دروازے تے ہتھ رکھے نا تے دروازہ کھل گئے کیا ڈٹھا ہے قاسم دی ماں دا برکا ڈھلا ہوئے اکھا نہیں سامن دے بدلے تو رون دی پیئے جناب حسن مولا فرمائے نے قاسم دی ماں میں جو کئی سمپا میں ستی کوئی نہیں ادھی مولا تیری قسم ہے میں قاسم نوحان اللہ کے اینجی ستی پیا می اور تھوڑی دیر پہلے تیری ماں کے میرا موڈا ہلائے تیروں کہہ دیئے تینوں نندنا جاتے ہیں میرے غریب نو زہر مل گئی ہے تو اپنے نوحان اللہ کے ستی پیا میرا گلی ہے جو ودہ جھنڈا ہے یا حسین یا حسین بھلا ہوئے بھائی بھائی بھلا ہوئے انہوں سہارا دے وڑا لکھ کوئی نہیں قاسم دی ماں منت اللہ میں نو زہر مل گئی ہے میرا بستر بڑا بستر بڑا ہے جنہ کل نہیں جھولی چاہ کے دعا مگدہ مولا حیاتی علی وارث عطا کرے جنہ کل ہن مولا نے زندگی دراز فرماوے ہر بندہ میری گل دی گئی دیسی بندہ جنہ بندہ تھکو ہوئے نا جنہ دکھی ہوئے جدہ اپنے گھر آوے نا تی اولاد تے بھجن دید پوئے اندھے سارے ڈکھ مکوئے دے انہوں پریشانیاں بھولوئے دے سارے بھولوئے دے پھر میں نے قاسم دی ماں منت لا میرے جگر تے سے کے منت اللہ لازے واسطے قاسم میرے سینے تے سما ہائے مطا میں نو آرام آندا ہوئے اور سارو کی دا غیرت مد شیعہ سنے قرآن دی قسمیں ماں قاسم نو چاہ کے پیو دے سینے تے رکھے تڑپ کے اٹھائے تے رو کیا دے اممہ نیمی جان دی میں امیر پیو دا امیر پترا اممہ میں نو آگے تے سما چھوڑے پیٹ کیا دیے پیو دا سینے تے آج دی رات آئی یا حسین تھوڑی مدد تھوڑا میک دا کھور کھولو چا بھائی جن پیو دا سین نہیں آج دی رات ہی قاسم دی ماں وقت کڑا ہو گئے سردار رات دھم پئیے منت لا میرا دل چاندہ ہے میں ٹوراں میری اکھاں بند ہوں
میرے سا مکن تے میرا سر میری زینب بہن دی جھولی چ ہوئے منت لا میری بہناں نو سڈ لیا تر پئیے تر پئیے یا دامن جناب قاسم دا ہتھ ہے اما تو ٹر دی ویندی ہے اما میرے پیو دے چہرے دا رنگ بدل تھا ویندا ہے اما تو ٹر گئی اما مینوں پتہ ہی نہیں ہاتھ تے پیر کیویں بناوی دے نے اما مینوں پتہ نہیں تات الحنک کیویں بلاوی دی ہے اما تو نہ جا پھوپیاں نو سڈن میں آپ ویندا قاسم ایڈی ڈکھی تلا تیں کدی دتی ہے خوشی دی نہیں غمی دی تلا ہے اما منت لانا مت میری حالت ای میں چبنا جو میری پھوپیاں نو پوچھنی نہ پوے اپنے ہتھ نال قاسم دا گریبان چاہ کیتا سی کیڈی حوصلے والی ماں ہے کیڈی حوصلے والی ماں ہے انج گریبان چاہ کیتا سی سر چ مٹی رلائی سی یتیم والی شکل بنائی سی چیا سنیا ٹر پے قاسم پھوپیاں دے منہ والے پاسے جداں دا امیر المومنین اکی رمضان دنیا تو پردہ فرمائے دنیا چھوڑیے اولاد دے ذمے علی بادشاہ وکھرے وکھرے کم لائے جڑا سخاوت والا کم آ یہ امیر المومنین نے اپنی دھی زینب عالیہ دے ذمے لایا سویر دی نماز پڑھیا تہجد پڑھ کے نماز پڑھیا فجر دی علی دی دھی دی کرسی لگیا مدینے دے غریب یتیم فقرا دروازے تے آونا علی دی دھی اتنا عطا کرے ہا انہاں دی نسل دی غربت مک جاوے ہا قاسم ٹردا ہویا پھوپیاں دے دروازے تے آئے آ کے ایویں بہ گئے باون دا انداز کیڑا ہے مزان وچ دوویں ہتھ رکھے سی ہتھ تے متھا رکھا سی شیا سنیو تے رو رو کیا دا امیر پیو دیاں دھیاں نے پتہ نہیں کیڑے ویلے جاگ سن تے او اللہ دے دا مہمان ہے ہائے میں مر جاواں ہائے میں مر جاواں ہائے میں مر جاواں او اللہ دے دا مہمان ہے شیا سنیو اے اد میرے اللہ انشاء اللہ جلدی جاگن موئے تے منظر ہے اندروں علی دی دھی اٹھی ہے حالت کیڑی ہے فضا آفتاب چاہے وضو واسطے زینب دا برقع ڈھلو ہے اکھا نہیں سامن تے بدل ہے چندے تے ہتھ ہے اُدھے تے ماتم واجب ہے چملے تے قرآن دے عزت دی قسم روندہ وے کے فضا دے ہتھو آفتاب ڈھے پے آدھی یہ روندی کیوں ہے آدھی یہ دعا مانگ انشاء اللہ میرے پیکاں تو خیر ہوئے اے سوتے پیا میں ڈٹھا ہے نانے دی پگ لتھی ہوئی آئی اما دے ہاتھ پاسے تو چوے وین ماں ودی روندی آئی نانا ودا روندا بھلا بھلا ہوئے بھلا ہوئے سبحان اللہ سبحان اللہ مولا بانیان دی محنت قبول فرماوے مولا تہاڈا ساس آئی بادے دے شمار فرماوے مولا تہاڈا ٹرایا قبول فرماوے مٹی دے بیک رونا لیو ادی دعا مانگ انشاء اللہ میرے پیکاں دو خیر ہوئے خیر ہوسی تیرے پیکاں دو یشیاں سنیو موئے تے قاسم رننا ہے تے قاسم رننا ہے نا تے فضا کے انج دروازہ کھولے تے سر آئی نا انج جھکا ائی تے فضا ہتھ رکھیا دی میرا لال توں جلدی آ گئے اجے ہن جاگی ہے تہجد پڑھسی تہجد پڑھ کے فت فجر پڑھسی تے میں تے نال وعدہ کر دیاں توں آیا جلدی ہے میں تینوں علی دی دھی توں اج اتنا لے دے ساں جو تیری نسلاں دی غربت بھوک مک ویسی این ساتھ چاہ کہہ دے اما میں ویکھنا میں غریب کوئی نہیں میں امیر پیو دا امیر پترا آدھا ڈاڈی میں جو دیکھ میں قاسم آدھی ہے میرا لال یتیم والی شکل کے بنائی آئی آدھا اما میرے پیو نو زہار مل گئی ہے اینج فضا چاہے ویڑے وے چاہیے زینب نو سد مار کیا دیا جلدی آپ لوٹ گئی آئی ہاں تیرے پیکیاں نو ہاں پیا تڑپ دا حسن رلائے ہاں میل دار گئے جنازے دی مجلس ہے جنازے دی مجلس خالی نہ ٹر جاوے بسم اللہ کراں بسم اللہ کراں شیعہ سنیا بھتریے نو چاک علی دی دی ابالا ٹرنا شروع کیتا تھوڑی کو دسو ابالا ٹرنا شروع کیتا مٹی تے بہ کے رونا لے جڑا پیرا دی حویلی دے بوئے تی آئی تے حسن نو بہن دی خوشبو آئی پر میں دن قاسم دی ماں منت لا میرے جگر دے ٹکڑے لکا میری زینب آ گئی ہے این دائی جی میں چھیک در پانی آن دے حکل مار کیا دیا نہ لکا میں ہتھا تے جھلے لیے آدھی میں مانو پٹیاں بن دی رہی ہوں میں بابے نو پٹیاں بن دی
سبحان الله سبحان الله آگئی ہیں بھائنا بسم اللہ کرام تڑپ دا پائے تیرا دوجا امام حسن تڑپ دا پائے فرمین حسین رون دا پیا حنفیا رون دا پیا عبید اللہ رون دا پیا مسلم رون دا پیا سجاد رون دا پیا اکبر رون دا پیا جڑے مجمع سید بیٹھو اللہ تاڑے واسطے آکھن لگا زینب رون دی پیا رقیہ رون دی پیا کلثوم رون دی پیا لیلا رون دی پیا فروا رون دی پیا سجے کھبے ویکھیا دن ہر کوئی نظر آیا مینو غازی نظر نہیں آیا سجاد دا چاچا بوئے تے رون دا پئے چار دفعہ دروازے تے گیا اندر آ پیٹ گیا دے کیویں آواں ہن کھلے ہوئے والا ہاں وہ شرط ماتم کر جا ہن کھلے ہوئے والا ہاں وہ زینب دے یا حسین یا حسین فرمین سجاد منت لا عباس نو آک منو ایک بار پیو دی شکل وکھاوے سجاد بویتی ہے پتران دے شار انہیں دھیان دے پڑھ دے انہیں مومن انہیں اٹھ کے آدھے سب دے لیکن ہاتھ پاک غازی اندر کیوں نہیں آیا غازی آدھے اندر کی میں آمائے ہیں کھلے ہوئے والا ہاں وہ زینب دے ہاں کی میں نوکر اندر آوے ہاں میں مرو ایسا ہلاوے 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 بسم اللہ سجاد منت لا مینو آخری ویلے پیو دی شکل وکھا سجاد بوئے تھی آئے انہیں غازی دی حالت کیڑی ہے ہاتھ پچھاں اکھاں باندھن پوان دی والے پاس آ کے زمین تے بہ گئے یا حسن مولا کیا حسین میں لازے دا مہمانا میں ٹریا ہوئے نا یہ سارا گھر تیرے حوالے جڑا بندہ ہن تک نہیں انہاں ویکھے میرے پاس اے سارا گھر تیرے حوالے حسین آدم میں کہندے حوالے فرمایا تو میری زینب دے حوالے ہر کہندی پارت مکی پھیاں سنیو گا دیا دے ہائے غریبی ہیں فرمائے دن غریبی دا وین کیوں کیتے ہیں ہر کہندی پارت دیتی ہے میری پارت کہنوں نے دیتی ہے فرمائے دن غازی میرے قریبا دادا غازی قریبا ہے زینب دا برکا چاہ کے عباس دی حتہ ترکا دا اچھا وین کر کے آدھے لٹے کوئی نہ چادرا ہاں وہ زینب دی اور تیری زندگی دے کیوں آیا جندہ ہاتھ ہے تو ماتم نہیں کرتا ہلاوے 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 ٹور گیا امیر دنیا توں چونکہ جنازے دو ہیں ٹور گیا امیر دنیا توں مل گیا غسال مل گیا کفان بھیراما جنازہ چایا بھیرا جنازہ چاہ کے کیوں ودے روندی ہیں لوگ حرام دیا نندنا ستے پہن اساں دیاں بینہ نونا اللہ کے گلیاں بازار ہیں چماتم کیوں ودے کر دیا ہیں محمد دی قبر دنال حسین بھیرا دا جنازہ رکھا ہے اور میں مر جاواں جملہ کی میں پڑھا ایک عورت ہے جڑی خچر تے سوارے چیندے ہاتھ اج تیر کمانے اس پہلا تیر حسن دے جنازہ چمارا ہے غازی گھر دو دوڑا ہے زینب دے قدمہ دیا ماما رکھیا دا میں نو تلوار دے زینب آدیا تلوار کیوں مگدا ہے اچھا لین کر کے آدھا ہے پہ لگ دینے تیرا ہاں جنازے تے ہاں میں نو روکنا جائی دہرا دی ہاں پہ لگ دینے تیرا ہاں پہ لگ اے دو جنازیاں دے پہن ایک اوتا جنازہ ہے چیندے جنازے ویج تیر آئین تو جا اوتا جنازہ ہے چیندے چون سالہ دی تھی قاتل دی منت کر کے آدھی آئی ہاتھ کاٹ میرے پیو ہاتھیاں زلفہ چو او بے سندہ کو ہمیں جفا دا او کانڈ خالی وے کیونکہ پیو میں دے دیے او نا سر تے ماتم کرو سارے سر تے ماتم کرو جنازے ممبر دے گلو جنازے ممبر دے گلو میرا دل چاندہ میں ایک مہینڈ کرا تیرہ دربان دے بعد اس کتے حسین لا سال جدا کیتا ایک سپاہی اگا تے بات کیا دا شمار جنگ مک گئی اسی گھر ٹور جاویے ایک کتا دا جنگ مکی کوئی نہیں جنگ ہون شروع ہوئی کام وڈا رہ گئے آدھا کیڑا کم رہ گئے حساس کیا دا پہ زینب دا برکا لوٹ لو
كبرى دداج لوتلا حس حس كشمرا يا در ماتا زينب دبر كالوتلا كبرى دداج لوتلا حس حس كشمرا شاہ حسین شاہ حسین سارے ماتم کرو تے اگلا جملہ پڑھا فوج خیمہ چاہی کیوں ودر ہونی ہے ارمان سے گل دے نیزے مرے دے رہنے او بر کے لٹیں دے رہنے تھی علی دی زخمی ہو گئی او نیزے مرے دے ماتم حسین یا حسین یا حسین یا حسین یا حسین یا حسین